اللہم اشرنا تحت لواء الحسین، اللہم اشرنا فی زمرۃ الحسین، اللہم ادخلنا الجنۃ من باب الحسین برحمتک یا ارحم الراحمین۔ مجلس پاک دی قبولیت واسطے بلند تر صلوات۔ اگر زحمت نہ سمجھو تو تھوڑا تھوڑا اگے آ جاؤ، پہلی صف مکمل کرو تاکہ عبادت دا اجر مکمل ملے۔ ایک ایک دو دو قدم اگے آ جاؤ، میں گزارش کر رہا ہوں، مہربانی۔ درود پڑھو خاندان زیارت بلند تر۔ بانی فرش ازا اور فرش ازا تے بیٹھے عزت دار عزادار اور پردے دار، جتنی دعاواں تواڈی اور تواڈے ذمہ لگی ہیں، جتنی میں اور میں حقیر دے ذمہ لگی ہیں، تمام دعاواں دی قبولیت واسطے بلند تر صلوات۔ اجازت ہے میں لجپال حسین دی طیب اور ترن والا انصاف کر کے اور تلو رزق اکٹھا کرنے والے دی لسٹ وچ میں حقیر اپنا نام درج کرا لوں۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ میرے تو پہلے بہت خوبصورت بی اے صاحب بھی پڑھ گئے، بھائی جان نے بھی پڑھیا، اور میرے بعد بھی سریلا ذاکر موجود ہے کہ میری سر تسی لوانی، کوشش کرنا میرے نال تھوڑا جا بولنا۔ پہلی سطر پہ پڑھنا، دین کے پھول کے پھلنے کا سبب لکھا ہے، دین کے پھول کے پھلنے کا سبب لکھا ہے، کربلا لکھنے کا مطلب ہے کہ سب لکھا ہے۔ آواز تے نہیں جانا، لفظہ تک پہنچنے کی کوشش کرنی ہے۔ دین کے پھول کے پھلنے کا سبب لکھا ہے، کربلا لکھنے کا مطلب ہے کہ سب لکھا ہے، یا علی کہہ کے ذرا غور سے چہروں کو پڑھو، ایسا لگتا ہے چہروں پہ نسب لکھا ہے۔ چار سطرہ میں پڑھن دا ارادہ رکھنا تہاڈی نگری چ۔ مجھے وہ عقل کا اندھا سمجھ نہیں آتا۔ اج دی مجلس منسوب ہے مولا امیر کائنات نال، تو اس موضوع دے مطابق ہی میں نے پڑھنا چاہیے۔ میں کہ مجھے وہ عقل کا اندھا سمجھ نہیں آتا، کیڑا جسے غدیر کا مولا سمجھ نہیں آتا۔ بندے موازنہ کر دے نے اکرام شاہ جی، ایتھو ایک بندہ نہر ٹپے نا، نہر پل نہ ہوئے، پل تو بغیر تیر کے، تے دوہا بندہ او دی ریس کرے، او بھی پیچھے ٹپ جاوے، دووے بندے 12 کلو دو، ایک بندے نے تو آکے شاباش بڑا سونا کام کیتا ہے، تو تو کمال کر دیتی، تے دوہے نے تو آکے یار تو کچھ بھی نہیں کیتا، تے نا انصافی ہے۔ اگر دعا بندہ ہکو جہا کام کیتا ہے تو داد بھی دعا بھی انہوں نے ہکو جی دینی چاہیے دیئے۔ مجھے وہ عقل کا اندھا، اور سطر سمجھی، مجھے وہ عقل کا اندھا سمجھ نہیں آتا، جسے غدیر کا مولا سمجھ نہیں آتا، فلک سے دمبے کا آنا سمجھ آتا ہے، علی کا عرش پہ جانا سمجھ نہیں آتا۔ مہربانی جناب، اگلی سطر مکمل کرو۔ یہ تیرے شہر کا حافظ بھی یہ کیسا حافظ ہے، یہ تیرے شہر کا حافظ بھی یہ کیسا حافظ ہے، کتاب یاد ہے نکتہ سمجھ نہیں آتا۔ ایک صلوات پڑھو مولا دی ذات تے بلند ہو۔ دعا ہے مالک اللہ بانیان دی صفحے ماتم بچائی قبول فرماوے، توڑا اس مقام تے توڑا ہے مالک قبول فرماوے، توڑے دل جڑی حاجات نے کریم کربلا دا بابا پوریاں فرماوے۔ بستے رہو نال بہنا براواں دے، خاندان عزیز و کارب دے، مولا تن کوئی غم نہ دے سوائے غم حسین دے، اور او جاواں او نگریاں بستیاں روڑ جتے محمد و اہل بیت محمد کا ذکر۔ ایک سطر پڑھنا تعارف کروانا جو علی کون ہے۔ اکرام شاہ جی کل علی میں گفتگو ایک بھی نہیں کرنی، میں نوی گل کرنی ہے، جیڑا بادشاہ اپنی دھرتی تے گرے ہوئے
بارش دے فقط ایک قطرے نو رے تے جذب کر کے انہوں درے نجف بناوے اس نو علی آدھے سرکار نو علی کس عزت دا مالک علی کون ہے؟ ایک بندہ آیا یمن چوں تے مولا کوفے ممبر تے موجود ہے، ممبر تے آ کے بہ گیا، ممبر تے آ کے بہ کے مولا دے قدمہ تے ہاتھ رکھ کے اس خدا دی کلی رحمت دے ویر نو سلام کیتا۔ علی سلام دا جواب اس آکھیا مولا میں یمن چوں آیا، میری سطر دا لطف لینا بھئی، میں یمن چوں آیا، علی دے چہرے تے جلال آیا۔ علی فرمایا جلیا اینا سفر کر کے تے کوفے آگئے ہیں، جنان آگے دسنا پوندا ہے میں فلانی جاتوں آیا، او ہو رن تے میں علی آن، میں علی آن۔ آگے بیٹا آدھے مولا میرا جڑا پیو آئی نا وہ دنیا تو ٹر گیا تے او آئی تواڈی ولایت دا منکر، مولا تو انہ ہی مندہ، میں مولا تو ان ڈھیر مندہ، مولا میں غریب ہاں، میرا پیو جڑی جائیداد آئی میرے بیراواں دے نال آ گئے تے میں غریب ہاں، میں غریب ہاں۔ ویسے علی دے چہرے تے جلال ہے، علی آکیا علی آلہ غریب ہو تو نہیں سکتا، علی آلہ تا ڈھیر امیر ہوندہ ہے۔ اس آکر نہیں مولا میں بکھاں تے فاقے تے روزی واجد پریشانہ، مالک پیو میرا مر گیا ہے تے ہجے میں پیو دفن کوئی نہیں کیتا، تے مولا دے میں کی کرا؟ اس آکیا مولا تسی چلو تے میرا پیو میں نے زندہ کر کے دیو۔ اس آکیا میں زندہ کیویں کر سکنا؟ اس آکیا یا تے اس در تو بڑا در بھی کھاؤ، اگر کائنات چو تو آڈا بڑا در کوئی نہیں تے ویسے میں بندیاں تو سنے ہیں۔ اس آکیا یمنی چو ایک میرا سجن آیا ہی کوفے ایتے تے او آدھائی میں اکھے نال علی دی انگلی نپ کے کوفے مردے اٹھ دے ویکھ آیا۔ اس آکیا مولا فرمایا اچھا، اس آکیا مولا تسی کر لیں دے ہو نا، مردے زندہ کر لیں دے ہو، اس گلے چ لطف انہیں اگر وصول کرو تا۔ مولا ادھی کلائی چاہت پایا، مولا فرمایا اگر تو حیران نہ ہوئے تو مردے تے ویسے ساڑھا سلیمان بھی زندہ کر لیندہ ہے، مردے تے ساڑھا سلیمان بھی زندہ کر لیندہ ہے۔ او ایک بندے کال سنی تے بجدہ ہویا اوتھے آیا جتھے سلمان عبادت کردہ ہے، واجب نماز سلمان نبی دے پچھو پڑھ دائی، سجدہ شکر بطول دے بوئے تے کردہ ہے، اوتے آیا جتے سلمان محمدی بنیا ہے۔ آدھے سلمان میں تو تیرے متھے تے فقط بطول دے دردی مٹی سمجھدا رہے، تو تو بڑا عظیم ہے، تو تو بڑا کریم ہے، تو تو بڑا عظیم ہے۔ اسا کیا ہویا کیے؟ آدھے میں انہ کنہ نال علی کلو سونا آیا جو تو مردے زندہ کر لینا ہے۔ اس آکے کیتے کدی نہیں جے علی آکے مڑ میں کر لینا۔ تو انسان دا یقین اتنا کامل ہونا چاہیے دا انہا ہستیاں تھے، جو منگو ایتھو منگو تے عطا کر دے، انہا دے دیونے چ کوئی دیر نہیں، ساڑھے پننے چ دیر ہے۔ اس آکے اچھا وقت تجربہ کریے، 4:17 یاد آگئی ہیں رہتے پڑھتا اختر چنی اٹھی دی۔ آدم بہلول کے پیروں میں جو مٹی ہے وہ جنت، بہلول کے پیروں میں جو مٹی ہے وہ جنت، سلمان کی داڑھی میں جو ذرے ہیں وہ کیا ہے؟ سلمان کی داڑھی میں اختر چنیوٹی آدھا ہے میں 20 سال ایدہ جواب نہ بداریا تے میں جواب نہ ملیا، 20 سالہ بعد میری روح تے کریم کربلا ترس کیتا تے میں نے اپنے ہی سوال دا جواب مل گیا۔ جواب میں اختر چنیوٹی دا تیرے ہاتھ رکھنا، جتنی تڑپ ہوئے تیرے اندر کربلا دی اتنا بولی ہو۔ آدھے بہلول کے پیروں میں جو مٹی ہے وہ جنت، سلمان کی داڑھی میں جو ذرے ہیں وہ کیا ہے؟ آدھے ہاتھ ہی موک گئی، بہلول کے پیروں میں ہے جنت کی رسیدیں، سلمان کی داڑھی میں مگر خاک شفا ہے۔
سلمان کی داڑھی میں مگر خاکشی. اسا کیا اچھا مہربانی اسا کیا سلمان تو مردے زندہ کر لینا اسا کیا مولا آکے تے وط کر لینا اسا کیا آٹ اور چلیے اسا کیا کتھے چلیے انہیں کہ جتھے مردے زندہ ہوندے نے اسا کیا قبرستان ہاں قبرستان 2 میٹر پہ قبرستان نو نبی دی ایک بسیدہ قبر تے آکے وہ بندہ بہ گیا آدھے سلمان اے قبر ہی تے قبر ہی چو مردہ اٹھا جس بندے دا یقین ہے وہ بندہ بولے اس سجا ہاتھ قبر تے رکھیا کھپا ہاتھ اس بندے الودھا کے آکھ رہے اے اہل قبر میں اس بندے نہیں جاندہ اے آدھے فلاں جاندے فلاں چوک تے کلو کے علی یہ گل کیتی ہے جو میں مردے زندہ کر لینا آدھے میں علی تو کنہ نال نہیں سنیا اگر اے علی دا کول پہ پڑھ دے قبر تے ہاتھ مار کے آدھے جے علی آکے تے مڑ اٹھ کہ جے علی آکے ہے وہ قبر چوٹ پہ اس مردے سجے بجنا شروع کیتا اس کھبے بجنا شروع کیتا تے باج باج کے آدھا ہے میرا اٹھ کیتے میرا اٹھ کیتے میرا اٹھ کیتے تے لحظے دے بعد مر گیا قبر چو نہ دفن جی کیتا اسے تو نپیا بندے سلمان نو آدھے سلمان زندہ تو کیتا ہے بحکم علی کیتا ہے علی بحکم خدا کردا ہے لیکن نہ تین پوچھیا سو نہ میں نے پوچھیا سو تے باج باج کے آدھا ہے میرا اٹھ کیتے میرا اٹھ کیتے میرا اٹھ کیتے گل دی سمجھ نہیں آئی سلمان آدھے تیرا قصور کوئی نہیں تسی نبی دی صحبت وچ بیٹھ کے بھی ایدو سن کے تے ایدو کڈ دیندے ہو نبی نہیں فرمایا جیڑا بندہ جیڑا کم کردا ہویا دنیا تو ٹرسی جدو اٹھ سی اس شے نو لبن دی کوشش کرسی اے جدو مریا آئی تے اے دا اٹھ گم ہویا ہی تے ہن اٹھیا تے بھج بھج کے آدھا ہے میرا اٹھ کیتے میرا اٹھ کیتے میرا اٹھ کیتے تیرے سامنے ایک ذاکر دے نہیں حسین دے ماتمی دے ہاتھ بندے نے میری ساری مجلس بول جاوی میرا پیغام نہ بھلی او ساکے جدو بندہ مردا ہے نبی دی حدیث ہے جدو اٹھدا ہے او شے لبن دی کوشش کردا ہے جیڑی لبدا لبدا مردا ہے میں تین پیانا اپنے دل وچ علی دی ولایت انج وسال ہے جدو معاشرے وچ لوگ اٹھ کے پوچھدے پئے ہون میرا اٹھ کیتے میری گڈی کیتے میرا بینک بیلنس کیتے تو فرشتیاں دے موڈے ناپ کے اکو گل پوچھدا ہوے دس میرا علی کتے مل کے ناچاؤ حیدری الحمدللہ میرا علی کتے میرا علی کتے اور سرکار ختمی مرتبت دی ایک سطر اور پڑھنا چاہنا نعت پڑھ رہے ہیں تو فیل بھی یہ صاحب تو میرا دل کیتا ہے میں بھی تو اندسا جو محمد کے سزت دامان محمد کے سزت محمد کے سزت ایک سلوات پڑھو سارے خاندان دار چلو ایک آخری سطر پڑھتا تھا ایک سطر ماتم دی پڑھ کے تو بھائی نے ممبر دے اسی شیعہ علی دے آکھے لگ کے تے نبی نہیں منیا اسی نبی دے آکھے لگ کے علی دا بوہ چمے ہیں اسی نبی دے آکھے لگ تو پھر پیو پتران اطاعت انج کیتی جو کائنات وے دی رہی ہے حسین نے بھی 26 رجب جدو ولید دے دربار گئے تے فرما دیتا جو میرے نانے حلال کیتا ہی او حلال راسی جو میرے نانے حرام کیتا ہی او حرام راسی انجے علی بھی اطاعت رسول کیتی ہے کیویں نبی ممبر تے موجود ہیں کتاب بخاری شریف جس سے جو میں روایت پڑھن دا ارادہ رکھنا بڑی معتبر کتاب ہے سنی بھائیاں دی کوئی شک کر نہیں سکتا محمد مصطفیٰ بندے اللہ کیا دسو میں کون ہاں انہاں کہا جی تسی محمد ہو میرا منصب کی ہے تسی نبی ہو رسول فرمایا تسی بنایا ہے انہاں کہا نہیں خدا بنا کے بھیجے ہے نبی آکے بخاری شریف وچ روایت موجود ہے ایک کتاب ہے اہل سنت دی رسول دے نا تو اس سے بھی روایت موجود ہے رسول آکے اچھا
میں حکم دینا ایک بندے نو کھڑا کیتا فرمایا میں حکم دینا فلانی گلی دے فلانے موڑ تے ایک عورت ہے جن دے کول دین دی مخبری دا خط ہے جلدی جا خط لے کے آ وہ بندہ ٹریا عورتوں نو ویکھیا دورو ویکھ کے آ دیے میں تیری جوانی دی قسم خط میرے کول کوئی نہیں میرے کل کو 2-3 بندے گل سمجھی میں کیا کہ وہ واپس لگا آیا انہاں کہا حضور عورت تک کوئی بڑی سچی ہے خط تو اس کول کوئی نہیں اسا کہ اچھا نبی ایک بندے اور نو کھڑا کیتا تو جا او گیا تے عورت دورو ویکھ کے آدھی میں تیری شجاعت دی قسم خط میرے کول کوئی نہیں بندہ شجاع نہ ہوئے تو کوئی اس نو آکھ دے وے تو پھر دا دشمن بھی ہوئے تو بندہ حیا کرتا ہے وہ واپس آ گیا بندے ٹردے گئے تے بندے بلدے گئے بندے ٹردے گئے تے بندے بلدے گئے جدو سارے ناکام ہو کے بلدے پیان تے نبی سلطان دی نگاہ اس چہرے تے آ کے رک گئی جن زیب دیندا ہائی جو اے وجہ اللہ ہوئے نبی دی نگاہ رکی فرمایا اٹھ عین اللہ اٹھ لسان اللہ اٹھ حضن اللہ فرمایا علی اٹھ تے خط تو لے آ مک گئی میری 5 منٹ دی تمہید جملہ تیرے ہاتھ لکھا تیری لو تے رقم کرا جتنا علی اندر وسدہ ہوئے اتنا بولی تن دسنا چاہنا علی عطات رسول کیتی کیویں علی ٹردے پیانا ہجے گلی دے موڑ تے ہن جو عورت منہ دے بھار جھڑ پئی اٹھ کے آ دیے علی اگے جتنیاں قسمہ چاہیاں نے میں ساریاں جھوٹیاں چاہیاں نے آکھے تے ایک سچی قسم سمجھاوا تیرے امام قبضے تلوار چو تلوار کٹ کے عورت شاہ رگ تے رکھ کے آدھے نے میں قسمہ چوا میں نہیں آیا والا چو دین دی مخبری دا خط کٹ ایتھے رکھ جے نبی آکھیا ہے تو مڑ ہے جے اللہ دی ہے آکھیا ہے تو پھر ہے اس سے علی دیاں دھیاں بڑیاں رلیاں بازا ہیں اتنا پڑھنا ہے جتنا پڑھ گئے اسی شیعہ سنی پاگل نہیں گلیاں بازاراں چ بہ کے رونے سن ایک درد ہے سن ایک ارمان ہے کیڑا ارمان ہے جس چادر نو نبیاں ہاتھ نہ لایا او کدی کسے بدماش دے ہاتھ چ رہی ہے کدی کسے بدماش دے ہاتھ چ رہی ہے تے قاتل آدھائی میں نو انعام ڈھیر دے میں او دا برکا لایا ہے جے دی ماں دا جنازہ ادرات ہے بڑی استالی میں ایک میسج دینا جڑا دھی والا بیٹھا ہے اگر تیری دھی برکے دے قابل ہو جاوے نا تے مڑ ہر کام زوجہ دے ذمہ نہ لایا کر بازار جا کے دھی کان چادر آپ خریدی کر چادر خرید کے گھر آ کے دھی دا ہاتھ ناپ کے علم عباس تھلے کھلو کے تے چادر علم نال مس کر کے دھی دے سر تے رکھ کے آکیا کر دھی اے دا خیال رکھی چادر تیری نہیں چادر تیری تے جے دھی پچھے چادر ہے کندی دھی دا متھا چوم کے کی چادر ہوندی ہے جڑی چھتری شہراں چ منگدی گئی ہے جڑی آدھی آئی چادر دیو جندا کلمہ پڑھ دیو اس سے نبی دی دھیا عزتداروں کربلا شہر نہیں تے شام ملک نہیں میرا دل ہے جتنے بیٹھے ہو عبادت سارے دی ہو جاوے تو جملہ سمجھا کے پڑھا کربلا شہر نہیں تے شام ملک نہیں کر سکتے ہو سوال بھئی کربلا شہر ہے اسی ویکھ آئے ہیں تے شام ملک ہے تو کیویں پہ آتا ہے جو کربلا شہر نہیں تے شام ملک نہیں اگر تیرے ہانچ درد موجود ہوئے عالیہ دی تے سر چاہ ہائے انج کویں جویں علی دیاں دھیاں چاندیاں نے کربلا شہر نہیں شام ملک نہیں اے دوویں دو قتل گاواں نے کربلا او قتل گائے جتھے علی امیر دے پتر کس دے گئے شام او کربلا ہے جتھے علی امیر دیوں دھیاں کس دیاں رہی مرحبا بھئی ہائے کر کے روویں والا تیری ہائے نکلی میں تنو وین دے قریب کرا کس گیا حسین تے کس گیا غازی تے جیندے تے مان ہن سیدانو مان مک گئے
हरामी आदे ने हुण बेफिक्र हो के लुटो अली दियां धियां दे पर्दे। तेरी हाय निकली है, इन्ना जालिमा लुटना शुरू किया। चादर मेरी सैन दी लह गई, तेरा सुनना सौखा मेरा पढ़ना सौखा। उन्ना हत्थां विच रस्सियां आईयां ने जिन्ना हत्थां कुरान दे सफे भी तब्दील नहीं कीते। उन्ना हत्थां च रस्सियां आईयां। अली दी धी टुरदी टुरदी उथे आई जिथे एक दो नहीं 9 भिरावां दियां लाशां पईयां। साडे रोमन ते पाबंदी ना लाया कर, किसे दा एक भिरा मर जावे हमसाए आके ओदे सिर ते हाथ रखदे ने। किस्मत अली दियां धियां दी जिन्हां दे एक दो नहीं 9 मारे गयन। हाथ विच रस्सियां पा के चादरां लुटा के आदियां मार तले आई भिरावां नूं रोवण तदे। वैण कितने भिरा 9 मारे गए, कितने वैणा दी इजाजत मिली? बोल के दसो। एक वैण, भिरा कितने? 9 मारे गए। वैण एक। 9 भिरावां दे दरमियान खलोती अली दी इस्ता अली दी ते रो के आदी ए भिरा 9 मारे गए ने, मैन वैण एक दी इजाजत है, दसो मैं किस भिरा दा ना चाह के वैण करा? तेरे जिगर दे करीब खलोता अगर हाय करदा होवे। 4 भिरावां दियां लाशां सजे उठियां, 4 भिरावां दियां लाशां खबे उठियां। 8 भिरावां दे गलां चो इको वैण आया। साडी खैर है जे रोण देंदे नहीं हुसैन नो रो। ओ जेड़ा अकबर चाण गया मुसलमाना मारिया, जेड़ा गाजी चुनन गया। अल्हम्दुलिल्लाह आ खलोती शबीर दे कोल। रात रेत भिरा दे जिस्म तो हटाई, धड़ त नाल कोई नहीं ते रो के आदी है 10 मदीने वाला हुसैन तू है, मोहरे नबूवत दा सवार हुसैन तू है, अकबर दा बाबा तू है। वत रेत तू हाथ चा के आदी है मर जावे भेण एक हाथ दियां उंगलियां भी चार हैं। आलिया ढेर सवाल कीते, हुसैन एक एक सवाल दा जवाब दिता। जिस जवान दे घर भेण मौजूद है हाय जरूर चकरी। हुसैन हक्कल मार के आदा अल्लाह दे नाम ते डसा जेदा गाजी पहरेदारा तेरी चादर गिन गई, तेरी हाय निकली है। आलिया जान पई ते रो के आदी है तेरे कुसण दी कसम है, तेरे कुसण दे 5 मिनट बाद एडा औखा वेला आया है अब्बास दा कातिल। ओ मेरे खैमे विच बहु देर खलोता आयो रिया आदई तेरा किन गया जामिन। आयो परदियां दा मैथों तन जन पुछदा, आयो रिया तन मार के आदई हुण सदगाजी। जिन्हां दी हाय निकली है जेड़े रोंदे पयो मैं दुआ मंगदा शाला अपने किसे गामे च हाय न करो। हुसैना दे आलिया हक बनदा है मेरी गर्दन दा खून चलदा होंदा ते तू लाश ते आवेया। शबीरा दे मैं कल दा कुट्ठा तू अज लाश ते आई है। राती नाना आया है बाबा नजफी चो आया है, मां जन्नतुल बकी चो आई है, हसन मदीने चो आया है। दसा सकदी है भेणा दी भिरावां बगैर नहीं निभदी, ढेल क्यों लाई उच्चा रोनी आलिया रो के आदि मेरी मजबूरी है अजा कौन तहर हो तेरी गर्दन दा मेरा वीरण बंद नहीं होया एक दसता गिन। हो बदमाशां दा आशिमर खया में चगिया रो के आदि बहु देर तई। हो घर भेण तेरी दा मलून लुटेंदा, हायो रिया आलिया दिए
وجہ دس دیا میں ڈھیل کیوں لائیے جدا چھکڑ لگا آئے دور دی تیری دے ہو میں نو قتل تیرا ماتم کر زندگی دا کوئی پتہ نہیں عزتدار رضادارو ایک ویڑ کردا جنہ دی چھوٹی اولادے دھیاں نو پھراواں تے یا چاچیاں تے ڈھیر مانوں نے سکینہ اس بازے بجیے جتے چاچے دی لاش آئی چاچے دا جنازہ ہلا کے آدھی آنے ڈر گئی ہویا سا اجڑ گیا ہے کہ تھے آن کے ڈیرے آئیو لائنی اٹھی ویکھتا سہی ہو تیریاں بھیڑی دے ہاتھ الٹے شما رب دائنی آخری جملہ میں تا ٹر چلیا تیرے ماتم واسطے یہ جملہ کافی ہے سکینہ رو کے آدھی ہے چاچا اٹھ ویکھتا سہی جانج چڑھ پئی ہوئی علی اکبر دی اٹھ شام دو ٹر دے یہ تھے ذاکر اہل بیت سید عرفان عباس شیرازی آپ کے پاس